میری زندگی دے چار دن لنگھ جان دے، کڑے تیرے نال نہیں کسے ہور نال سہی۔ کڑے تیرے نال نہیں کسے ہور نال سہی۔ نی وکھ نخرے وکھان دی تے لوڑ کوئی نہیں، مینوں کڑیاں دی شہر وچ تھوڑ کوئی نہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میرے سنن والے بھراواں اگے اک گزارش ہے، اک ریکویسٹ ہے کہ پنجاب پولٹری کلب چینل وی ساڈا ہی چینل ہے، پنجاب پولٹری کلب، اس چینل نوں وی سبسکرائب کرو تے بیل آئیکن دے بٹن نوں وی دباؤ۔ میں تہاڈا بڑا مشکور ہوواں گا۔ ڈاکٹر فخر عباس لکھدے نیں، اپنی بیوی نوں ستان واسطے آہندے نیں، میری زندگی دے چار دن لنگھ جان دے، میری زندگی دے چار دن لنگھ جان دے، کڑے تیرے نال نہیں کسے ہور نال سہی۔ کڑے تیرے نال نہیں کسے ہور نال سہی۔ نی وکھ نخرے وکھان دی تے لوڑ کوئی نہیں، مینوں کڑیاں دی شہر وچ تھوڑ کوئی نہیں۔ نخرے وکھان دی تے لوڑ کوئی نہیں، مینوں کڑیاں دی شہر وچ تھوڑ کوئی نہیں۔ تینوں حسن تے اپنے غرور کنا سی، توں نہ سوچیا غریب مجبور کنا سی۔ توں نہ سوچیا غریب مجبور کنا سی۔ میرے سامنے توں خط میرا چیر پھاڑ کے، کیڈا سٹے کلیجہ میرا سی ساڑ کے۔ کیویں سٹے کلیجے میرے نوں توں ساڑ کے۔ کیہڑا کھٹیا توں فون تے جواب دتا سی، کیہڑا گھٹیا توں فون تے جواب دتا سی، کیڈا گھٹیا توں فون تے جواب دتا سی۔ میں تے پیار نال تینوں اوہ گلاب دتا سی۔ تیری ضد تیری اکھاں دا ہنیر بن گئی، چنڈ مار کے تے مینوں توں دلیر بن گئی۔ نی تیری ضد تیری اکھاں دا ہنیر بن گئی، چنڈ مار کے کی مینوں توں دلیر بن گئی۔ نہ کڑیاں چ مینوں توں رسوا کریں ہا، او مر جانیے توں کجھ تے حیا کریں ہا۔ مر جانیے توں کجھ تے حیا کریں ہا۔ ہن میرے کول پیسیاں دی تھوڑ کوئی نہیں، تے مینوں نخرے وکھان دی وی لوڑ کوئی نہیں، مینوں کڑیاں دی شہر وچ تھوڑ کوئی نہیں۔ مینوں کل اک کڑی پرپوز کیتا اے، مینوں کل اک کڑی پرپوز کیتا ای، اوہنوں میں وی محبتاں دا تحفہ دتا ای۔ اوہدا رنگ روپ ودھ سی ملائی ورگا، اوہدا رنگ روپ ددھ دی ملائی ورگا، اوہدا لہجہ میری نکی بھرجائی ورگا۔ جدوں بولدی اے نما نما ہسدی اے اوہ، گلاں دل دیاں مینوں روز دسدی اے اوہ، گلاں دل دیاں مینوں روز دسدی اے اوہ۔ اوہدا قد بت میرے نال میل کھاندا اے، سانوں ویکھ کے زمانہ سارا سڑ جاندا اے۔ اوہدا قد بت میرے نال میل کھاندا اے، سانوں ویکھ کے زمانہ سارا سڑ جاندا اے۔ گل مکدی مکاواں اوہدا جوڑ کوئی نہیں، نی مینوں نخرے وکھان دی تے لوڑ کوئی نہیں، مینوں کڑیاں دی شہر وچ تھوڑ کوئی نہیں۔ السلام علیکم۔